नंस्ता द पाकिस्तान पर 47 काल के हुक्मरान रवान दी 47 काल यो खजा वाला राल महमूद गजनवी था चे जमा द जोई ना इंदू गुता को साकड़ा इंदू महमूद गजनवी वर्तल खा वर्तल जबीबी जमा दे द खुदा पजात बांध दी कसम हुई चे तरसो पोरे मिस्ताद जोई द गुते बदल द टूल हिंदुस्तान न नी अगस्ते तरागे पोरे बजरोटे पजान हराम कमा तैयार है उको और पे हिंदुस्तान वरा गए चोरा गए डेरे ओ लगोले अवल हमला पचा कहू अवल हमला प सोमनाथ बुत बांधे कहू द सोमनाथ बुत पखे टके द अरबुन रूपो हीरे प्रति हुए दाद इंदुआन वाट खुदय द नन्न सलवेख का लौड़ान दे द हिंदुस्तान खुदायान 47 करोड़ द हिंदुस्तान से ज महमूद बुत शिकन जोड़ेगम प्रेदम है ना ये औलिया बुजुर्ग से दो अबुल हसन खरकानी रहमतुल्लाह चाह और तवेल दलता अबुल हसन खरकानी दे चिटे वरुले गलो चि बादशाह दे गवाड़ी अबुल हसन खरकानी तक गोरा और तेल बादशाह तवाए चाह उजगार में जा वाह सुलग दा मुला परस्त और पीर परस्त खालक वाह रही बादशाह था महमूद गजनवी था अबुल हसन खरकानी जवाब और कई चीज सनेमा सनेमा गिरा मरा कह गिरा मरा कह गा माता गोर माता गोर और तेवी चीज उसगार ने उसका मंगला जवाब रहा गए जी बिजली गर मुला से लगारी सेब दे गुआड़ी कौन बता सीखा ना हा? मंडा बकम इरशाद बप मखराश क्यों खैर हो इन लगारी से अपने बढ़ाए रस्ता छोड़ टेम निंग चाला वर्षम चे उजाड़ मा चाला वर्षम चे उजाड़म तीन दिन इस्लाम उगाड़ मा मुसलमानानो नल खर्च करे दा बोस्तान दे नन गरीब गए इस्लाम दे नारे तकबीर सरहद मौलाना मोहम्मद अमीर पिछली का शेर जनावर था वही माता शेर मोया चाल और शंचे उजाड़ मा तीन दिन इस्लाम उगाड़ मा मुसलमानानो नन खर्च करे दा बोस्तान दे नन गरीब गा इस्लाम दे चाहता जाड़े अबुल हसन खरकानी बादशाह था वही चीज उजगार ने उजगार ने बादशाह और तबिया चिटली की जो कुरान के खुदाई वेली दी चाहतिया अल्लाह व अतिया रसूला व उलुल अम्र मिनकुम खुदाई वेली दी चे बादशाह वक्त इताअत का वही तवल जमा हुक्म न माने और नाराजे महमूद गजनवी और तपशाली की बादशाह तब पद आयात पैश रहने अवल अतवी उल्ला दे द खुदा तात थे ब्याति और रसूल दे द रसूल तात थे ब्या उलुल अमर दे पदरे मदरा जाके नुज द खुदा दे ताबेदार है नम ला उसगार शिव है नहीं मनो तो पदरे मदरा जाके बादशाह तली की पैदा वकई अबल काले चे बेनजीरा वजीर आजम अशे वनो तो मजहबी उमोर वजीर चे दे आगे माप से टेलीफोनो को चे शल लख रुपए बदर कम खुदाया और कॉन्फ्रेंस के द मशायख और द उलमाओ दे बेनजीर कॉन्फ्रेंस था तमराश माल बेनजीर जमंग मशरद खुदा दे खुशाल लरी खजादा आओ खजन शंपले गरीब सड़े मा वे शल लख रुपए दी मा और तेल खबर और यारा नरा सरा के वे ले आओ माल चिदा कॉन्फ्रेंस तीर सीधा चिक तबियार हो लेगा कान कबियार लेगे ले खवस्ते में कान वे ब्यादर बांधे सको न माला रामी खुशरमे में कान मां सलवेख काला पखजो पसे ड्रामे कड़ी दी बस बस अब खजे तनास्ते मो चौड़े चौड़े बके गजमन पर अपनी दो के जे माशुम था खजा दुआ कही का ना माशुम था अपनी दाई जब अपे गई नीचे दुआ और थके और माशुम ना डेरा खुशहाल शिन रहते चे बची अखलाई दे रहा था स्तर का चे गाजार खरन जावे अपनी दो के द गाजारो और द टेपर चिदिनो द दे डेर रिवाज पखवास खा प्रीदी बात शान दी और पखवास पेरू का ना जखपला प्रीदे मा नो
غزل به چې ویلې نو دا غزل بیل چرمان دی پې خاوره تا که څه ډېر نعمتونه دي سین شارې دی مولی سره دی ټیپر لکه لولونه دي ارمان دی پې خاوره تا که څه ډېر نعمتونه دي شین سارې دی مولی سره دی ټیپر لکه لولونه دي ټیپر لوی نعمت و پاپریدو نو چې ماشوم ته به دعا کوله نو به چې بچی اخلای دی را تستر که چې ګازارې خرنجه دی گازر خرپولو تا وی که نه کچ ناری که چه دست خوره نماوی چه دادیم خلاوی دا ایرا تستره که چه گازر خرنجاوی از امون مشرا دادا غداب اغی متعلق چه ویلیشو خدای دی در تا مبارک کی نو خبره بی چه کولا نا بادشاہ تا وی چه تا پا دی آیات کوئی شوه نی اول دا خدای تاعت تی بیا دا رسول دی دره مدرجه که بیا بادشاہ وقت تی نزه ده خدای اطاعت ده مزگار شوه نیم ستا خود ره مدره جده اوز ده محمود غزنوی ایمان تا گوره چه ده آیات لیکل ورغه نو پخپل را روان شو چه ده سوک اللہ والا ده چه راغه ده وخو پا جنگره که محمود غزنوی ورنو تو ابوالحسن خرقانی رحمت اللہ علیه پکه ناست السلام علیکم ورحمت اللہ وبرکات اغا پا ناست لاسور کو داست پا ناست چه پا ناست لاسور کو ور تپا نسیدو نو اس من خود دسی نیو ماما خدای دی رحم را بانیو کی زما دا گوڑی خوگی گی نزل اک پاسم کم چر تا ملما راشی عالم یاسنو پر تکلیف ور تا پاسما دی دارولو میں سرد کی یو میٹنگو نو یو دودری کالا مخ کے زمان دی سو بسرد وزیر علا سے براغ نو زمان یو مشرو آغا پا گیٹ چی موٹر رانو نو تو نو مال سچل دے میر افضل خان را دے میر افضل خان میر افضل خان تھا لکا کینا خانا دے خراب شا لازر ہے دے لکا میر افضل خان تھا میر افضل خان وزیر اعلی خیر زخ و ناس تو ما اسے ہم منٹول دا سی ماما خپا نشے پلو ایک قہر اختا ہی پلو ایک قہر بیڑا مغرق کدا طالبان گوری دے دوی بیڑا تباد واللہ کا ٹکے ازدہ کئی ٹکے کمون گوری زمون بیڑا تباد کدا کالجون و علکان گوری دا غی بیڑا تباد کدی یونیورسٹو الکان گوری دا غی بیڑا تبا تاسو وای دا دمرا لویا جلسہ پا ایمان چی اندو تا سر یوز ازاد شوے دے دا میخ نوالا تر او اجازہ ویٹم بما پور اخپل جوڑائی کنا جوڑے جوڑائی کنا امریکا او روس تیری پاکستان پا اوس الوی اخکالا کی یو سرک جوڑو لندی زدکڑی دا کراچے ہائیوے چی جوڑی گی چینیانے ور تر اوستی دی دمرا دمرا آغای جوڑائی دفترو تا چه ورشه تا سوگ ده سپرنٹنڈن انجینئر سپرنٹنڈن انجینئر ٹنڈن دا سوگ ده چیف انجینئر دا سوگ ده ڈیریکٹر انجینئر ایڈوکیٹ جرنل انجینئر اچھشو اچھشو یو سرک جوڑول پا او سلوی اخکالا کے شرمیدل یا قوم تاسوز دا نکڑو شرمیدلو یو سرک جوڑول امز دا نکڑو دمرا دمرا چینیان دی یو یو لیشت او پا دے ہائیوے دے کوریا دمرا دمرا دی او پا دے ہائیوے کی لگیا دی کرون و عربون روپائے دا پاکستان با کوریا و چین تلاری شی ستا دا ساربچی دی پا دفترو کیا دا چا امبر سرائی میخی چا ساتلی دی او ما خامی آری بی سٹیڈیم تا سرولو لبوزی دی لسرک جوڑول نور دا صدا کنا دا پر او سکال زمون بالا منائی که گری سٹیشن خراب شو گری سٹیشن یولس بجیشوی بجلی نراتلا زور پسی ورالم چی ورالم چیف انجینئر ور تناستو پی نپیده چی دے کتسا فالت دے نو بیائے جیپ اولے گلو او دا سپینے ورائنے یو ریٹائر ایس ڈیو راوستو او اگا فالت اگو ویستو شرم مکی داسو مذہب لارو بو یور دا بخاری و ترمیزی و مسلم دا زار سپینگری چی در کمرشی آئندہ نسل دل ولولو والا با پاتی نش کراچے دا یونیورسٹی و کالجونو دے دا پوزیشن ش اس داخلو رزی دی میرٹ دے میرٹ 700 میرٹ دے 800 میرٹ دے لکا پارا ہم کے نا میرٹو نا کم زی دی و قابلیت کم زی دی عزیزانو تباہ یہی پزان پوئی گئی نا دا اغا رزی انتظار کوئے چی یو گرچ او گرچ سرات تاسو لان دے یہی او دا ملک دربان دی ابل اشپا دم اعلانو نکڑو پا اسلام آباد کی چھے
کرنیل صاحب تلے دے پا مری کی اور یزی رئی ساری کڑی دی باران بدل تا نرازی کڑے ہو کنے ہو کڑے کڑے ہو کنے ہو ٹیلیویزن والا ہوں نرازی خوچے شرک شو نمال چے دغا تیزنی تا سوکوی چا کرنیل خواہ رو بوریا دی تیرا خلاسی شو او بیا باران دین سبق اغسط پکار دی چوم یو کلومیٹر کے باران شوے دی پا ما خاص زیبان عزیزانو اخیری خبر آوا ہو رہی پا کم کال چے دا چاپلار مڑی پا کم آوراز آوا غوراز راشی پا غوراز سو خوشحالی کئی خوشحالی کئی پا کم آوراز چستا زوی شوے می او پا کم آوراز مر شوے می نا دا مرگ ورازی چے راشی پا غوراز بتا خوشحالی ہوگی چے پا دے ورز پیدا شوے مو او با کئی کہ بار وفات کے رسول اللہ پیدا شوے ہم دے نا وفات شوے دے او دا پیدائش نا دا دنیا نا تل زیاد غم دے کا نا دے ننن دا بار وفات دا جشن شپا دا عید میلاد النبی دے ہوئی دا عید میلاد النبی او بار وفات پرونو دا نن سپگمائی تا تاسو گو رہی دا رویت حلال والا تا خوچ سپگمو کی میاش ورن نوزی بیائی گو رہی پا دے قاسم علی خان کی چی منگا فیصلہ ہو کو تاسو منگ تا کنزلی کا ہوئی نن دا بار وفات شپا دا بار وفات پرون تیر شوئی سعودی کی ہوگو رہا بار وفات کل ہو سبا بار وفات تے پا دا غوراز باندے تاسو دے پیخور خلق بیا بھائی کال روزہ ہے کہ جی روزہ ہے حکومت نے اعلان نہیں کیتا آج چند نو دیکھنا آج چودوی دا چند دے کہ آج باوی دا چند نہیں حکومت نے اعلان نہیں کیتا ٹی وی تے اعلان نہیں ہویا خدا تا ہو گو رہی دا خدا غلوے عرز تا ہو گو پا بدبخ قوم تاسو بکل سلیم شئی بھائی کاٹو کئی تھرو آؤٹ پاکستان دا بی دینا ہے دا بھائی سکوپنو کے بس سپی گرزی سپی کد قوم دے بچو تے بھائی کاٹو کو سپی با پکی گرزی دا سدا کنا دا دا بازارونو کی چی میوزک سنٹری دی او بلو پرنٹو نا پکی چلی گی دی که بس پی غاپی که دا قوم بچو تینا بائی کاٹو کو نن دا قوم دا غریبی بچی مازیگر که زب دکان که ناستیم یو ٹیلیویزن پو گکڑی بل وی سیار پو گکڑی پا کرائی باندی کور تاولی دا شپی بلو پرنٹو نا پی گوری برافات منی انجمن تبلیغ قرآن دی او جلسی دی او رازی او دین یو افسانه دا او یو قصه دا بس دشپی مولا بیان کرو تاسو واوری دا سبالا بس ټول جنت تا لانه جنت تا با علا زی علا بزی چی دا ابو حریرہ غندی ایمان پیدا کئی ابو حریرہ تا لس ورزی روٹائی نو ملاو شوی لس ورزی او گیو او زیما زا ما دری کالوشو چی غوخا ندا خوڑلی دا با اما نئی تاسو او با ما نئی غوڑی می ندی خوڑلی غور سیزونه نخورم دره کاله اوشو زه غوښه نخورم ما ته کالسترال شوی و هغې ته غوښه ښه نه ده طالبګیرۍ زمانه کې واورئ په لس کاله کې زما نه یادیږي چې ما د غرمې ګرمه روټۍ خوړلي سړې وظیفې به مې مرچکي سره وخوړې او بیا به مدرسې ته تلم نن دا سربې او غوړې روټۍ چې تاسو خورئ ستاسو پلار به ذره بایزرې به یاد کړي لس کاله په دې علمونو کې مې یو ټکی نه دی پرېښی چا مې ویلی نه دی هغه ورځ یو ملا ماته وایي چې تا یو مسئلہ کرے واغی کہ باس کو ما ورتل ابحث معاک فی العربیہ پدے مسئلہ کہ باس پارا بے کی کو دخل کو مخکی وینا نا پختو کی بخبر کو مالا انا لا ادری پختو ایو شین پختو فبحث معنی فی هذه المسئلہ فی العربیہ دا دا عربی مسئلہ دا عربی کی بپی باس کو ویل زا عربی نا پوئے کہ ملان تا جاہل ما تا ہوئی چھنا جاہل خونے من چھ تا جاہل خدای ویلی دی چیزا خاتا بہم الجاہلون قالو سلاما سلام علیکم تا سر باس نکو عربی کی بباس کو نن یو ٹک عربی تا سولا ندرز دے ما بدخان جماعت کی مولا تقریر کولو یو عرب ور تراغ ور تل چے یا مولانا فترکنی انا اسأل من الناس لیس ما یا ازاد والراحلہ انا اذهب الى مکہ نو دے ور توی چے چپ کرو اگا عرب ور توی چے یا شیخ ایو شین چپ کرو قلت لکا فترکنی اسأل من الناس لیس ما یا ازاد والراحلہ نو دے بیا ور توی چے چپ کرو ور توی چے ایو شین چپ کرو نو بیا ور توی چے المسجد بخرج دا زمونگا حال دی اگر ورد یو بیئے والاو ما تاوی جی جی اسنگا ملک دی مونگ بیئے ما پاس کرے دیو دا غد دا ما تا نوکری نمیلاوی گی مال بیئے دی پاس کرے دیو مال سشی کرے پاس کرے ویل سینس کے مال سینس کرے کرے دیو مال ہنگنگ ستا وی ہنگنگ او دا لفظ کم وقتی ویلے شوی ہو ویل دا خو ما تا پتا نشتا مال واللہ کا دی چپڑا سیم برتی کم خدا پی جندلی ای پا دے کارپوریشن کی او خزا ناس تا دا امبارک ہم شریش کیا امبارک شاہ امبارک خیلو پی خبر شرمیدنو
سڑی ٹول خلاش خدا میٹ مانے تھیٹر آدھا سڑی ٹول خلاش ویلا گڑا دے چوبیل دا پریٹرانو انٹرویو ون پکی بی والا لکانم را گلی نمال ما سو مودا اڑان دی دا شیر ویلے ہو شل کالا مخ کے چھ ایم اے چلائے ٹانگا بی اے اٹھائے بوری ایم اے چلائے ٹانگا بی اے اٹھائے بوری ہم بھی وکیل بن کر بیچیں گے بنڈی توری ایم اے چلائے ٹانگا بی اے اٹھائے بوری ہم بھی وکیل بن کر بیچیں گے بنڈی توری مگا وقت دیکھا نہ دے ایم اے والا با ٹانگے چلائی بی اے والا با بوجھے اچتائی مزدوری بکئی ہم بھی وکیل بن کر بیچیں گے بنڈی توری لاچو کے بینڈائی توڑائے بکرتے ہیں پس خیال دار ہے جی شل کالا بخ کے میں بیلی اور وکیلان رہا تا پا غصہ شیوے زمونگ انسلٹ شوے دے انسلٹ اس اگا وقت راشی کنے چی دا انسلٹ دے وکا چی دے دے نزیاد قہر بدر باندے نور سنا دلی گی دا چپراسی نوالا تر بادشاہ پر ٹول ذہنی طور پریشان دی ذہنی طور ذہنی عذاب پر ٹول پاکستان نازل دے داغے وجہ چلا داغے وجہ دادا چی تاسو خدا ہے او داغے رسول سردار کونین صلی اللہ علیہ وسلم لسو دشوی بی چا بوہ رہ رہا ہو گے اور اٹھائے ورطا نوہ ملاو پیغمبر ورطا اللہ بوہ رہ رہا تا ما تا ولی ندی ویلی چی روٹائی میں ندا خوڑ لے ابو ہریرہ ورطا سوئی و یا رسول اللہ بی ابی انتا و امی زما مور و پلار دی پتا قربان شی ما تا در اٹھائے سے ضرورت تے زما خو 24 گھنٹے دا تمنا دا چسترگو مستا پا دیدار باندے مڑی دی او سینہ مستا پا حدیث باندے مڑا دا سینہ میں چستا خبر اور یو زوتین پا دے مڑا دا او سترگی میں چتا تا گوری پا خدا قسم پا دے مڑی دی ما تا در اٹھا ایسا ضرورت لس رز شوی علماء تا پتا دا چی پا طول راویانو کی دا بو حرارن زیاد روایات پا حدیث کی رچانا ننیشی نن با ابو ہریرہ غوندے ز چرتا نہ پیدا کم نن با حضرت انس غوندے ز چان تا نہ پیدا کم نن با محمود غزنوی غوندے بادشاہ ز کم زینہ پیدا کم چراغ ہے نن با ابو الحسن خرقانی غوندے علماء او بزرگان ز کم زینہ پیدا کم نن خما غوندے پلیت پہتی دی دا دنیا پلیت چی یو تلک واچے او بجلگر ملا بل تلک واچے زبا پی درند شم نن خما غوندے پلیت پاتی دی ابو الحسن خرقانی پا ناس تے لاس ورک ور تپا نسی دا سنگ راغلے ویلے دا سے راغلے پا سومنات حملہ کن ابو الحسن خرقانی ور تا تقریر شورو کو خط تقریر چا ور تاو کو چتلو نخپلا خلقہ ورکنا وی پا سومنات چا حملہ کے نو دا خلقہ واچا و دور کاتا نفلو کا او دعاو کنو اللہ با دے کامیاب کی چتلو نو ور تپا سی دو محمود غزنوی لاس نونی وو وے سیب چے ذرا لب میں المام زمان حکو ترا تپا نسے دے او زچے زمان را تپا سے دے وے تچے رالے نو زکا در تپا نسے دم چے ستا پسر کے دا بادشاہ نشاوا نو دام در تثابتولا چے دے زمکا باندے دا سے خلقم شتا چے ستا بادشاہی پہ یو کنجکم نالی وے نو اس والے پاسے دے وے نو زکا پاسے دم چے زمان پہ تقریر ستا دا سر نا دا بادشاہ نشاوا تا ما گوندے فقیر شوے چے ما گوندے فقیر شوے نو زدر تپا سے دم او پملائے تاپڑا وار کے رضا اللہ دے کامیاب کا پا سومناتے چھے حملہ اکڑا دا سومنات بوتیم کابل تا یوڑا دا سومنات دروازے دا مندرم یوڑے پا اغا بوت کی دا عربون روپو ہیرے پرتے وے اغا دروازے دا ظاہر شاہ تا وقت تا پورے پا کابل کے پرتے وے دا ظاہر شاہ وقت کی بیا ہندوستان تا ورک نو عزیزانو اغا عرص لار اس عرش تا چھے گورے دا اللہ لفظ مانا دا حیران کن عرش تا چھے گورے حیرانے گے بچے دا خلق چکی تسکی تسکی وی کجلسہ کوئی چغب پکی وی نارا تکبیر پکی مجھ اللہ کم اللہ اکبر وہ سبا بدل تا جلوس روزی آوازونا بھائی پکی نارا تکبیر ہو نارا رسالہ تا سو بچو وی وی تا نا دسے بنو وی نارا رسالت یا رسول اللہ دا دسے نا نا برے لے دے بندے پری دا یا رسول اللہ پا دوارو کونو شاغم خور زما یا رسول اللہ پا دوارو کونو شاغم خور زما نعرہ رسالت یا رسول اللہ دا مانا بکے چی یا رسول اللہ پا دوارو کونو شاغم خور زما یا رسول اللہ پا دوارو جہانو کی میں پکار راشا دنیا کی میں پکار راشا
د حیات النبی د شفقت لاس میں پسر کے دا د بی دینے نہ میں بچکا پا قبر کی میں پکار راشا چستا تصویر اگورم او ملیکی را توی چی ما کن تا تقول فی حق حاضر رجل دا دی پیغمبر متعلق تا سوی دا دی سڑی متعلق تا دنیا کے سوی لے او زدر تا اگورم او زدر آورم چی حازا محمد رسول اللہ سنا ہے قبر میں ملتے ہیں نبی اجل کی اس لیے ہم انتظار کرتے ہیں دامے اور ادلی چپ قبر کے در رسول اللہ دیدار بکی گی نو دا جل انتظار کو ہم چھ خدا ازر میں مڑ کا چپ قبر کے رسول اللہ او گورما نعرہ رسالت دا مان دیکھو گوری آواز بپا کیوش نعرہ حیدری نا خوش آٹر بپا کی آوازو کی یا علی دیکھو گوری او یا علی والا ما ہو پاغ اور استا سو ایمان کتلے چھ دے پولیس لاٹی چارک شوروش ہاں پدی کا بلے تانے خلق جلسہ وا حالک اما با با اس کو پونو ورزو دا زمان مرد جانیا وی نا رو جا وی ورزی حال تا با اس کو پونو کیا ورطا سڑی ناس تو چپ پاس دازے ہو کچی یا سڑے پا کیوں لگے دا ٹول پا مارا ہو خاتا پا سٹیج کیوں ہے دازے ہو گئی یا اللہ خیر شکر ہے کہ ساری جان بچ گئی اے نارے حیدری والا ما خستا سے ایمان دے پولیس دے لاٹی چارج پا وقت کی ما خستا سے ایمان دے پولیس دے ٹی آر گیس پا وقت کی قتل ہے رے ما تا معلوم نہیں آئی دریو کسو نظام نہ پٹی گی یو ڈاکٹر نا یو دئی نا یو ملا نا ڈاکٹر دن دا آپریشن پا وقت کی عرضے ہو گوری گوری دی کنا اے گوری دی کنا دا سنبائی دے دانا خطر یہ ڈاکٹر دے جا آپریشن کئی گوری دی کنا دیکھو گو رہا ہے یو دئی دئی چی خز لنگئی گوری ہے کنا او ملا دے پا تختہ باندے دا دا کھانا ہو گوری درے کسو نزان نہ پٹھی گی ما تا معلوم یہ معلوم زما مخ کے بدا توری خبری نہ کوا دا پہ جندری نارے حیدری آواز با کم قوم کئی نعرہ حیدری آواز دا کابل دا غرون و سیدن کو اغا وحشی مزاج مسلمانانو کڑے ہو چی روس لے شکست ورکو کنا چپ شاہ چپ روس لے شکست ورکو کنا روس سے تباہ و برباد کو کنا نعرہ حیدری آواز صدام حسین کڑے ہو پا عراق کے چی امریکی لے شکست ورکو کنا 42 ملکوں نہ دے مسلمانان نو ورسرا مرگری نن نہ درینیم سوا کال مخ کے رحمان بابا ویلی دی درینیم سوا کال مخ کے چو سوا چپ میدان دا کاروزار کی بفناشی پ میدان دا کاروزار کی بفناشی نجار باسی مخ اسن دا عراق دا جنگ پ میدان کی بفناشی ولی چی دا عراق اسن مخ پرست نزی مخ پا مخ تی دی نن ندری نیم سوا کالا مخ کی رحمان بابا دی بیراک متعلق پا میدان دا کارزار کی بفناشی نجار باسی مخ اسن دا عراق نار حیدری آواز عراق کڑے ہو دا کابل مسلمانانو کڑے ہو نار حیدری آواز پا 47 کالا کے تکے یو کشمیر دیوانا غستیش تو نار حیدری چگی وحی تالے شرم ندر دی حیدر تا حیدر ولی وحی دے سر یو ٹکے بل لگے دلے اہلی شیعہ حضرات واو رہی ٹھول زی یوازی دے سنیان و ملانے ما دے شیگان و ملائے ما واللہ کہ پریدم ما دی تویلی دی چھے زی شیعہ و ملائے ما زی دار چاہ ملائے ما زی دمان و ملائے ما زی شیگان و ملائے ما زی سنیان دی کب اس وقت یو بل ٹکے ہوئے ما دے خانہ خراب بچی رکے کخ دے دے سنیان نم پتو پاو لگے سنی دے نہ شنی مسلمان دے شنی وہ شنی پہی گئی شنی واو رہے حیدر سرے او بلٹو کیا لگے دلے دے حیدرے کرار کرار لفظ ضد فرار دے کرار سشے دے ضد فرار دے یعنی دے کرار برکس فرار فرار ویلے شی تختے دوتا او قرار ویلے شی ثابت قدم اسے دوتا حضرت علی تا حیدر قرار زکوئی چے پٹول عمر کے اغد دشمن تا شاکڑے ندا
سیده پی ورا چولی ده زکا ورته حیدر کرار وی نو ناره حیدری با اغا قوم نوی چه ده کم قوم ایمان ما تا معلوم ده ناره حیدری با ده عراق مسلمانان وی ناره حیدری با ده کابل مسلمانان وی ناره حیدری با ده کابل پیخور مسلمانان نوی ده پاکستان مسلمانان بینوی ما تا تاسو معلوم